تے کچھ جگہ تے ارشاد میں یا ایوہ الناس تے کتھیں اللہ تعالی ارشاد میں یا ایوہ الذین آمنو جتھا ہے نا یا ایوہ الناس اتھا ایمان والے صرف مخاطب نہیں. یا ایوہ الناس کا مطلب ہے اے لوگو. انہیں لوگیں دے اندر مسلمان بھی آ گئے ہندو بھی آ گئے سارے مذاہب دے لوگ آ گئے. او گال جڑی یا ایوہ الناس تو بعد اللہ تعالیٰ قرآن مجید فرمائیے او سارے واسطے ہے. تے جیڑا حکم رب نے یا ایوہ الذین آمنو تو بعد ارشاد فرمائے وہ سارے واسطے نہیں صرف حضور دے غلامے واسطے ہیں. یا ایوہ الذین آمنو ارشاد فرمائے اے ایمان والو. تے الحمدللہ سے ایمان والے تے ایمان نہ کہندا ہے آمنہ دے لال دی محبت دا حضور دے پیار دا نا ایمان ہے. سرکار نے ارشاد فرمایا جو میرے نال اپنی جان کو لو ود کے گھر بار قبیلہ خاندان برادری ماں پیو اولاداں سارے جہان کو لو ود کے میں محمد دے نال پیار نہیں کرنا دا کامل مومن نہیں ہویا. تے ایمان دی تکمیل حضور دی محبت دے اندر رب نے رکھی ہے. ایمان ای پگ دا نا نہیں. اگر میں لہا دیواں تو ایمان نہ ضائع تھی سی. اے بعد دے چیزاں ہیں نماز روزہ حج زکات داڑھی پگڑی سب کچھ بعد وچ. ایمان نہ ہے حضور دی محبت دا. اگر این دے وچ کمی آ گئی تو اگلیاں ساریاں چیزاں کئی کھاتے نہیں پاؤں. اگر وہ سارے اعمال نیک قبول کراونے تو حضور دے نال محبت کرنی پوسی. سرکار دے نال محبت دا جناب دی والا جی میں اساں دعویٰ کرنے ہیں بس عملی کردار بھی آونا چاہیے کہ اساں حضور دے غلام ہیں. سارے ویڑے محمدی بڑھ وینجن. ساری غمی تے تو سا کو دین بڑا یاد آندے لیکن خوشی دے موقع تے اساں دین کو کیوں بھلا کرتے ہیں. یہ خوش بختی ہے این علاقے دی حقیقت کو نشنا پیاں کہ اللہ رب العالمین نے تو آپ کو توفیق عطا فرمائی تو سا خوشی دے موقع تے بھی سونے حبیب دے ذکر دی محفل سجائی بیٹھے. سبحان اللہ. پیسہ تو ویسے ہی لگ وے دے نا جی گناہ دے کمے چ بھی لگ وے دے لیکن لکھیج وے دے تے جنہیں شاہدیں دے اندر اللہ تے اندر رسول دے حکم دی خلاف ورزی ہوئے نا انہیں گھریں دے بھی سکھ نہیں رہ ویندا. وہ گھر وستے بھی ایسا نہیں لکھے لیکن جنہیں شاہدیں دے اندر اللہ دا قرآن پڑھیا ویندے سونے حبیب دے ناتاں پڑھیا ویندے سرکار دا دین بیان کیتا ویندے اون دین دا برکتاں اون گھر دے اندر پیچھے ساری زندگی رہ ویندے. تے اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والو. اچھا دیکھو بندہ یہ وانڈا کھڑا ہوئے نا کتھیں اساں کو صد مرے نے او فلانا تے او بندہ متوجہ تھیندے تے پیچھے اساں کو آدھے یا تیرے نال ایک کم ہے اساں گال بعد کرنے پہلے کو متوجہ کرنے ہیں بلا تمثیل. اللہ تعالیٰ جو کہ ہر قسم دی مثال تو بھی پاک ہے اس لیے سمجھاون واسطے رب العالمین نے سب کو صد مارے یا ایھا الذین آمنو اے میرے محبوب دے غلامو. اور جتنے بھی ایمان والے ہیں متوجہ ہو گئے سارے رب دا صدا ہے مالک دا فرمان ہے اللہ تبارک و تعالیٰ سب کو مخاطب کیا فرمائے دے اور ایمان والے متوجہ تھی گئے تو سب متوجہ تھے بیٹھے ہوئے نا جی. توجہ اگر اتنی راسی تو انشاءاللہ قرآن سمجھنے تے سونے محبوب دی شان سمجھنے تے لطف آتی تے ایمان بھی تازہ تھی سکے. وقت دامانے زیادہ گنجائش نہیں میں چاہنا ہی آیت کو سمجھا کے تے اپنی گفتگو سمیٹ گنا. ارشاد میں یا ایھا الذین آمنو اے ایمان والو اے او لوگو جنہیں دے دلیں دے وچ رب فرمیندے اساں تہاڈے محبوب دی محبت پا چھوڑی ہے. اور انہیں واسطے حکم کیا ہے ادخلو داخل تھی ونجو فی السلم اسلام دے اندر کافہ سر کو لوگ گھن کے دے پیرے تک. خوشی ہوئے غمی ہوئے جنابی والا تورا گھر بار ہوئے مسجد ہوئے مدرسہ ہوئے گلی ہوئے محلہ ہوئے کوئی بھی معاملہ ہوئے رب فرمائے دے کافہ سارے معاملات دے اندر تو سب مسلمان بن کے رہو. اے نہ ہوئے کہ فوت کی طرف سے کو قرآن یاد آوے تے خوشی تو تے اللہ دے قرآن کو کانڈ کی تھی کھڑے ہوئے. اسلام کو وہ بندہ نہیں پسند جڑا ادھا تکر تے ادھا بٹیر ہوئے. رب چاندے جائے ساکو منجے بھی سادہ بن کے رہو دے. ان دی خوشی ہوئے تاں بھی قرآن پیا پڑھیندہ ہوئے ان دی غمی ہوئے تاں بھی قرآن پیا پڑھیندہ ہوئے ان دا بازار ہوئے تاں بھی اللہ دا قرآن ہوئے ان دی اسمبلی ہوئے تاں بھی اللہ دا قرآن ہوئے. کچھ بولو جا اسلام اے آدھے یا ایھا الذین آمنو اے ایمان والو ادخلو فی السلم کافہ اسلام دے وچ پورے پورے داخل تھی ونجو. اللہ تبارک و تعالیٰ کو او بندہ پسند نہیں جڑا اپنی مرضی دے مطابق دین تے عمل کرنا چاہے. جی میرا دل آکسی تو میں ایک کام کرے سا اگر میرا دل نہ آکسی تو میرے کو کون ہے پوچھن والا نہیں. اے اسلام اے مسلمانے دا مزاج نہیں. مسلمان نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا مسلمان بندہ جڑا ہے نا جی او اٹھ دی کار ہے جڑے اٹھ دی نکیل ہوں دے مالک دے ہاتھے چھوڑے جدے جدے مالک ترسی ویندہ اٹھ ہوں دے پچھو بیسی پیا. کلمہ پڑھن تو بعد اساں اٹھ دی کار ہے تے سارا مالک کون ہے آمنہ دا لال صلی اللہ علیہ وسلم. کائنات دا مالک دا رب ہے نا جی تے اللہ رب العالمین نے خود فرمایا نبی اولا بالمؤمنین
اے حبیب تو آگو میں مومنے دے جانے دا مالک بڑا چھوڑیا تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا سا کو دین دسایا ہر معاملے دے اندر اون دین دی پیروی کرنا صرف میری ذمہ داری نہیں یا حافظ صاحب دی ذمہ داری نہیں ہر مسلمان دی ذمہ داری تے ہر معاملے دے اندر وہ دین دی پاسداری کرے تے دین کو کانڈ نہ کرے تے اے بھی یاد رکھا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں النکاح من سنتی اساں خطبے نکاح دے خطبے جے حدیث سنتے تا ہیں لیکن شاید انہا مفہوم نہ سمجھا ہوئے کہ نہیں جنہیں سمجھا ہوئے اچھی گال ہے جنہیں نہ سمجھا ہوئے سمجھ گنو سونے حبیب علیہ السلام نے ارشاد فرمایا النکاح من سنتی اے نکاح میرے بے شمار سنتیں دے وچوں ایک سنت ہے سرکار دے سنتا دا کافی ہے نا جی سرکار دے کافی سنتے ہیں داڑھی شریف سرکار دی سنت ہے دستار حضور دی سنت ہے اچھا اخلاق سرکار دی سنت ہے بے شمار سنتا ہے کہ سرکار نے ارشاد فرمایا ان نکاح من سنتی نکاح بھی میرے بے شمار سنتے دے وچوں ایک سونی سنت ہے تے اگلا جملہ ارشاد فرمایا فمن راغب عن سنتی توجہ میں اپنی طرف جاساں فمن راغب عن سنتی فلیس منی حضور نے فرمایا جائیں میری کہیں بھی سنت کو چھوڑا سارے جو کہنی ہو سبحان اللہ صرف نکاح چھوڑن دی گال نہیں کہیں بھی سنت کو حضور نے فرمایا جائیں میری کہیں بھی سنت کو ان رغیب عن فلیس منی جائیں میری کہیں بھی سنت کو چھوڑا وہ سادے وچوں کہنی وہ کہندے وچوں ہے وہ خود سوچے وہ کہندے وچوں ہے محمد عربی دے غلام تا دورو آندے پہ محمد دسینے محمد دا غلام پی آ سبحان اور انہیں چہرہ دسینے انہیں رکھی دسینے انہیں دے ویڑے دسینے انہیں شادی دسینے ہے اساں غیرے دے غلام نہیں اساں کوئی ہندو یا بت پرست یا برہمن نہیں اساں اپنے شاجے تے گامنے تے باجے تے جناب والا فلاں فلاں کام کروں اساں محمد عربی دے نوکر ہیں تے سارے پاک حبیب نے شادی کر کے بھی سکو دسایا کہ تو نے شاہجہاں بھی ای ہونا چاہیے جائیں کہ خوش نصیبی ہے حقیقت توہاری تے بالخصوص گھر والے دی جنہیں دے گھر دے اندر ایک شادی پہ تھی تے دین دی خلاف ورزی نہیں پہ تھی بلکہ اللہ دا قرآن پڑھی دا پہ کہ سونے حبیب دا نام سن کے جو ٹھر دے بیٹے ہوئے سرکار نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اسلام دے اندر پورے پورے داخل تھی ونجو اچھا یہ طبیعہ ہے جملہ اساں اسلام میں داخل تھے بیٹھے ہیں کلمہ پڑھی بیٹھے ہیں مثال دے میں تو آکوں جڑے بندے مسجد دے چار دیواری بیٹھے ہوئے میں تو آکو آکھاں جڑے مسجد دے وچ بیٹھے ہوئے او مسجد دے وچ آ ونجو ایک ہی میں ہو سکتے سبحان کیونکہ تو سب پہلے بیٹھے ہوئے تھے ہن کیویں اندر آسو اتھا ہن سمجھاؤن واسطے یاد کرنا چاہساں اللہ رب العالمین نے فرمایا اے کلمہ پڑھ کے اپنے آپ کو مسلمان آکھن والو ہن میں رب پیا فرمینا تساں پورے پورے اسلام میں داخل تھی ونجو تساں سر کو گھن کے پیرے تک خوشی غمی ہر معاملے دے اندر کوئی بھی معاملہ مسلمان دا شریعت دے خلاف نہیں ہونا چاہیے اچھا یہ آیت دا شان نزول کیا ہے یہ آیت کریمہ کیڑے موقع تے نازل تھی ہے بلکہ اللہ تعالیٰ نے شامی کو مکمل کرو جائے شاید میں یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اسلام میں پورے پورے داخل تھی ونجو ولا تتبعوا خطوات الشیطان خبردار شیطان دے طریقے تے نہیں چلنا ہاں شیطان والے کام نہیں کرنے شیطانی کام اچھا بولو نہیں کرنے یہ سارے واسطے حکم ہے صرف مولوی واسطے نہیں صرف پیرے واسطے نہیں ہے ہر مسلمان واسطے یہ حکم ہے ارشاد فرمایا کہ ولا تتبعوا خطوات الشیطان شیطان دے طریقے دی پیروی نہیں کرنی ان دے پیچھے نہیں چلنا کیوں انہو لکم عدو مبین شیطان دا تہاڈا سب تو بڑا دشمن ہے اے بدبخت تو دشمن ہے مسلمان دا تے کوئی مسلمان اگر شیطان والے رستے تے چل پیا تو وہ شیطان کتھا گن کے ویسی جہنم والے پاسے خود بھی جہنم میں ڈھاونے بدبخت تے اپنے پیچھے چلن والے کو تھئی وان ڈھوے سی تے جنت اللہ راہ سونے حبیب سا کو دکھا گئے سرکار صلی اللہ علیہ وسلم سا کو جنت رستہ دکھا گئے کہ اے راہ جنت والا ہی وے تے اے راہ جہنم والا ہی وے ہن سا کو اختیار ہے اساں دنیا دے اوتے رہ کے کیڑا رستہ اختیار کرنے ہیں امام الانبیاء دے غلاموں این آیت دا شان نزول درود پاک پڑھو جے دفعہ اللہ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لبیک یا رسول یا رسول یا رسول یا رسول لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سمجھو یہ آیت دا شان نزول اے آیت کریمہ
کیڑے موقع تے نازل تھی ہے سبحان اللہ یہ میں بار بار تاری توجہ دا اس واسطے آدھا بیٹھا کہ کچھ دوستیں دی نظر کہیں ملی دے پھر ویندی ہے کہ قرآن پڑھیں دا پیا ہوئے نظرہ بے پاسے وجہ نیکی میں ہو سکتے یا اگر آنکھوں تا سٹیج اتھا جو بڑھاؤں تاکہ ساری نے توجہ نہیں رہے ہوئے ہون میں امید رکھے نہ ہون توجہ میں جو رکھے سو کیونکہ میں کوئی اپنے ابے دی گالے سنے دا بیٹھا میں توڑے رب دا قرآن پڑھتا بیٹھا توڑے حبیب دے فرمان پڑھتا بیٹھا تے قرآن و حدیث دا ادب ہی ہوندے کہ چاہے جتنا وڈا کوئی بندہ آ کھڑے نا قرآن و حدیث کو لو وعد کے تو کہیں دا ادب نہیں اس واسطے جس ویلے قرآن حدیث پڑھیندا پیا ہوئے توجہ نہیں ہونی چاہیے اے آیت کیڑے موقع تے نازل تھی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس ویلے مدینے کو چھوڑ مکہ شریفی جو سرکار نے مدینے ہجرت فرمائی نا جس ویلے مکے والے لوگوں نے تو آدھے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم کو ستایا کہ تساں دین دی گال کریں دے وے تساں بت پرستی کو چھوڑن دی گال کریں دے وے اساں ظلم کرے سوں تشدد کرے سوں رب نے فرمایا حبیب چھوڑ دے مکے والے کو یہ تہاڈے قدردان ہی نہیں ونجو مدینے والے تہاڈے راہ دے وچ جھکی وچ ہی بیٹھے اور رستے دل وچ ہی بیٹھے سرکار صدیق اکبر کو نال لا کے ٹر پے امام الانبیاء اچھا اتنا ایک رستے دے وچ ایک بڑا عجیب واقعہ پیش آیا میں این آیت دے شان نزول دی طرف آنے اے واقعہ سناونا چاہساں کیونکہ ایمان والے اپنے نبی دی شان سن کے اپنے ایمان کو تازہ کریں تے سرکار دے ذکر دا مہینہ نہیں چلدا پے اوویں تے سارے زمانے میرے حبیب دے نا جی قیامت تک دے سارے زمانے حضور دے ہیں لیکن یہ میلاد والا مہینہ ہر پاسوں میرے حبیب دے ذکر دی خوشبو ہوندی ہے کوئی سرکار دے حسن پیا بیان کرن دے کوئی نبی پاک دے معجزات پیا بیان کرن دے کوئی سونے حبیب دا نعتاں بیٹھا پڑھ دے تے کوئی اپنے نبی دا ذکر سن کے ایمان تازہ بیٹھا کرے یہ سرکار دے ذکر دے خوشبوواں اے ہن تو نہیں چلیاں اے اون ویلے شروع تھیاں ہن جس ویلے آدم علیہ السلام ہی پیدا نہ تھے ہاں رب نے ازل دے اندر ایک جلسہ منعقد کیتا ہا انبیاء کرام دی ارواح کو رب نے سد کے تے سارے کو وعدہ کیتا ہا اے نبی اے میرے نبیو یاد رکھا ہے تو آپ کو بھیجے ساں تو آپ کو دین دے ساں تو آپ کو امتاں دے ساں پر کہیں نبی دے زمانے چ میرا آخری رسول آ وجے نا پجے ساری شریعت چھوڑ دی وے اون دین تے والا وے جڑا دین میرا آمنہ دلال گھن کے آوے میرے آخری رسول گھن کے آوے تے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر تا بہت پہلے تو ہے تے تہاڈا میرا محتاج نہیں سرکار دا ذکر انہیں سپیکر دا محتاج ہی کہنے آئے لائٹیں دا آئے تو آدھا میرا محتاج نہیں ورفانا لکا ذکر دا وعدہ تا رب دا ہے حبیب تو آدھا ذکر تا سب بلند کیتے اچھا کئی لوگ ہیں میلاد دی محفل ہوئے نا کتھاں لکھیا کھڑے وہ کوشش کرنے بھئی نہ تھی وے میں کہ تو جتنا روک ذکر مصطفیٰ کو کوئی نہیں روک سکتا او سارے استاد صاحب ایک سیدھا شعر پڑھ دیں بڑا میٹھا او فرمینن جیدہ ذکر خدا خود بلند کرے ورفانا لکا ذکر رب نے فرمانے تو اللہ ذکر سب بلند کیتے تے وہ کئی پنجابی شاعر ہے کہ جیدہ ذکر خدا خود بلند کرے کیڑا جمع ہے جڑا بند کرے جیدہ ذکر رب بلند کرے کوئی کو بند نہیں کروا سکتا بند کراؤن والے بڑے آئے خود بند ہو گئے قبریں دے اندر لیکن ذکر مصطفیٰ چلتا پہ ہاں وہ سید کفایت علی کافی فرمایا نا کہ سب فنا ہو جائیں گے سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا سونے حبیب جا نعتہ قیامت تک پڑھی نہ رہ گئے سبحان اللہ جی سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشانے پنج تن رہ جائے گا حشر تک نام و نشانے پنج تن رہ جائے گا جو پڑے گا صاحب لولاک کے اوپر درود آگ سے محفوظ اس کا تن بدن رہ
کافی کو جو پھانسی لے سوں بلا سونے کا ناتا کوئی نہ پڑ سی لیکن انہیں گناہ پتہ ہی تاریخ دے اندر ممتاز قادری جے شیر بھی آمنے ای تاریخ دے اندر غازی علم دین شیر جے بھی آمنے ای تاریخ دے اندر علامہ خادم حسین رضوی بھی آمنے اسلام دی تاریخ دے اندر 27 سال دا وہ نوجوان بھی آمنے دیکھو 6واں مہینہ جیل رکھی بیٹھن پر کفر تے کو گرتا نہیں پیا جسے توجہ تشریف رکھو جی میں کہ یار بندہ ہوئے 26-27 سال دا تے اتنا پریشر ہوئے اتنا ظلم ہوئے سارے ادارے خلاف ہوئے اپنے پرائے سارے مخالف ہوئے بیٹھا بھی جیل ہوئے تے عدالت بھی آکے چھوڑو حکمران دے بیٹھے ہوئے لا چھوڑے سوں یاری کو چھوڑے سوں تے اے بار بن کے ولا فرانس دے خلاف آواز اٹھے سی میں کہ تو سا انہیں کو بلہا کے رکھو بابا رضوی ساکو کے تو سے تیار کر سبحان اللہ اندر بیٹھے ہی راوندہ یہ آوازہ نہیں رک سکتا ہاں انشاءاللہ حضور دی غلامی دا دم اگر بھرینے ہیں نا تو اللہ دی بارگاہ یہ بھی دعا کرنے یا اللہ سارے جسم دے آخری ساہ تک جسم دے آخری خون دے قطرے تک ساکو سونے حبیب دی عزت و ناموز دا محافظ بنا کے سبحان اللہ یہ رستے تے اللہ ساکو شہادت دی موت عطا فرما دے میں انشاءاللہ وقت دور نہیں کہ تک ملے سن یوسف علیہ السلام کو 12 سال بلایا ہمیں پیچھے منت ترلے کیتے آنے یوسف علیہ السلام دے صحیح مہربانی کرو ہونا سا تھک پائے ہیں آؤ باہر آؤ آپ آئے کیا آنے یوسف علیہ السلام کو پیچھے جلے باہر گھن کے آنا یوسف علیہ السلام ملک کے مصر دے تخت آ کے بیٹھے جنہیں پیچھے بولیا لایا نا یوسف علیہ السلام جا مخالفتہ کی جہاں اللہ رب العالمین نے پورے مصر دی مخلوق کو یوسف علیہ السلام دے قدمے جا کے جھکا دیتا کہ ساری مخلوق یوسف علیہ السلام دے قدمے جو وک گئی ہے تے اللہ تعالیٰ نے کہا تانیا ہاں کیونکہ نبی دی بولی لگی ہے تے ایک نبی دی صرف بولی لگے اللہ تبارک و تعالیٰ قوم کو ویچ دے وے تے انہیں کو جناب اللہ یوسف علیہ السلام دے قدمے جھکاوے یہ تو امام الانبیاء دی ذات ہے نا یہ تو نبیوں دے سلطان ہیں انہیں دی عزت و ناموس دی گال آوے تو اندے واسطے زیادہ غیرت ہونی چاہیے سے بہرحال میں عرض پیا کریں دا ہمیں نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دا ذکر کہیں بند نہیں ہو سکتا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ نے قرآن فرمایا سب فنا تھی ویسی سارے مٹ ویسے نے جہان ہی ختم ہو ویسی اے سورج چاند ستارے زمین و آسمان اے عمارتاں اے مال و دولت اے زمین لپیٹتی ویسی سب کچھ ختم ہو ویسی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ صرف رب دی ذات باقی راسی تے رب دی ذات ہو سی تے رب دی ذات تو آدھے میرے نبی دو درود بھی پڑھ دی رہ سی تے حضور دا ذکر بھی راسی رب بھی ہو سی تے سارے حبیب دا ذکر بھی چلتا راسی تے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر تے میں عرض بیا کریں دامی سرکار صلی اللہ علیہ وسلم نے نا صدیق اکبر کو نال لایا تے ہجرت دی رات ہے سرکار صلی اللہ اچھا صدیق اکبر دا ایمان دیکھو ایمان ہوئے تا صدیق والا ہوئے نا جی ہے نا جی بندے دا ایمان ہوئے تا اے جنگ کمبر رہا نہ ہوئے سرکار جلے آئے نا صدیق اکبر دے دروازے تے دروازہ کھڑکایا اگو صدیق اکبر کنڑی پہلے بدھی کھڑے آئے حضور حکم فرماؤ سرکار میں چلیے جی حضور چلیے میں تو کرنے انتظار ہے جامی حضور کو یہ نہیں آج کہتا حضور یہ تو گھر بھی ہے میرے بال بھی ہیں زمین جائیداد بھی حضور کٹے میں سوں ایمان اے ہا آمنہ دلہ میں چلیے صدیق میں عرض کیتا حضور چلیے چلو جی حضور تو آدھا حکم ہے چلو سرکار دی بارگاہ ٹر پہ تے چلتے چلتے او مدینہ دے قریب آئے نا سرکار تے ایک بڑھڑی عورت ہے جننا ہے معبد سبحان اللہ معبد اجا مسلمان نہ تھی ہے تے اوندا خیمہ ہا سرکار صلی اللہ علیہ وسلم نے صدیق اکبر کو بھیجا ابو بکر ونجو یہ خیمے والی عورت کو پوچھو کیسے کھاون دیے تک ہنو انہیں کو سا قیمت دینے ہیں تے بھوک محسوس تھی دی پئی اصل شان دکھاونا مقصود ہا باقی محبوب نے خود ہی فرمایا سرکار صلی اللہ علیہ وسلم نا روزے رکھے دے ہن تے افطاری کی تے بغیر اگلا روزہ رکھ چھڑے دے ہن یوم وصال یعنی کہ ایک روزہ رکھیا نہ سحری کی تھی نہ افطاری کی تھی اگلا روزہ ولا رکھ چھوڑیا کئی دیوارہ سرکار ہی میں روزے رکھے دے ہن تے صحابہ کرام تا سونے دے آدھائیاں اپنے دے ہن جی صحابہ کرام تا چاہتے ہیں جی میں سرکار کرنے نہ سمیویں کروں بلکہ صحابہ کرام کو حضور دی ادا کتنا پسند ہے حضرت عبداللہ ابن عمر فاروق دے صاحبزادے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ظاہری دنیا تو پردہ کرن تو بعد نا آپ ایک بیمار ایک سواری تے سوار ہن
تے میں سفر چلتا پیا ہا رستے تو ہٹ کے ایک درخت ہا بیوی بندے نال ہن آپ اپنی سواری کو درخت تو موڑ گئے تے درخت دے ارد گردی میں گول گول چکر لائے نے ولا رستے تے آ کے ولا ٹر پائیں جڑے نال بندے ہن نا عبداللہ ابن عمر کو آدن حیرت ہے یہ کیا کام کیتے تساں اساں چلتے ویندے ہیں رستے تو ہٹ گئے وے درخت دے گردی میں چکر لائے وے ولا رستے تے آ گئے وے کوئی کام ہی نہ ہاتھ کیوں گئے وے انہیں کہ میں کو نہیں پتا میں کیوں گیا بس ایک دفعہ میں تھو گزردا پیا ہمیں سونے حبیب دے نال تے سرکار نے اپنی سواری کو تھی گھمایا ہاں میں کہ سونے دی سنت کو ادا کر سبحان اللہ اتنا ادائی جناب والا کوشش کریں دے ہن نا تے ایتھاں جناب والا نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت ابو بکر صدیق کو بھیج چھوڑیا سرکار نے بھیجا کہ ابو بکر ونجو انہیں کو پوچھو کوئی سے کھاون دی ہے تے گھن کے آؤ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جناب والا بھوک تے حضور کو مطلب کہ تو اساں محتاج ہے نا جی بھوک تے پیاس دے اچھا میں گال کہنا پیا میں کو پورا جے کراں سرکار یوم وصال دے روزے رکھیں دے نا تے صحابہ کرام بھی روزے رکھنا شروع کر دیتے تے کمزور تھی گئے سرکار نے سارے کہا بھی خیر تے ہے کیوں کمزور تھے پے کیونکہ کمزور مومن کو لو طاقتور مومن رب کو زیادہ پسند ہے تے حضور کوئی طاقتور مومن زیادہ پسند ہے جڑا کفر دے اکھی پا سکدا ہوئے اللہ رسول دے دشمن دے کو سینہ تان سکدا ہوئے اللہ رسول کو او مومن زیادہ پسند ہے او حضرت ابو دجانہ نا جی سرکار نے جس ویلے میدان احد تلوار جاتی حضور نے فرمایا کون ہی تلوار دا حق ادا کرے سی اچھا تلوار دی گال ہے نا بیوی گال کراں میرے محبوب تو آدھے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دا ایک نا ہے نبی الملاحم نبی الملاحم یہ دا مطلب ہے جنگیں والا نبی جنگیں والے نبی دی آمد مبارک ہوا ہے اسا نعرہ ماننا جی آمد مصطفیٰ نال اے جملہ بھی آکو جنگیں والے نبی دی آمد ہاں مرحبا سرکار جنگیں والے نبی بن کے آئے تے حضور نے خود فرمایا میں جنگیں والا نبی بن کے آیا تے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا صحابہ کو لو اے میرے صحابہ خیر تے کمزور تھی گئے وے عرض کی تھی حضور اساں یوم وصال دے روزے رکھ دے پے ہیں سرکار ہمیں کیوں رکھ دے پے سبحان اللہ ایوکم مثلی تو ارے جو کون ہے میری طرح میں نہ بھی کھاواں کوئی پرواہ نہیں میرا رب میں کو کھویں دے پلویں دے تو سائیں جو کوئی میری طرح تا نہیں بن سکتا نا جی حضور فرماویں صحابہ کو ایوکم مثلی کون ہے تو ارے جو میری طرح تے آج کوئی اٹھ کے آوے میں بھی حضور دی کاراں بھئی اساں انہیں دی مثل ہیں ان دی اپنی بد نصیبی تے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدیق اکبر کو روانہ کیتا ونجو صدیق اے گھر والی عورت کو پوچھو کوئی سے کھاون دی ہے تے گھن کے آؤ صدیق اکبر ون پہنچے اگو ام معبد بیٹھی ہے عورت بڈھڑی عورت تے حضرت ابوبکر صدیق نے فرمایا تواڈے کول کوئی سے کھاون دی ہے تے دیو اساں مسافر ہیں تے قیمت دینے ہیں او گو آکھن لگی کہ اساں عرب لوگ ہیں بغیر قیمت دئی اساں مہمانے کو تے مسافریں کو کھویں دے پلویں دے ہیں لیکن بد نصیبی ہیں جی ساری کہ مہمان بھی ہیں جے سونے آئے بیٹھن دے گھر جی کشے گئے نہیں صدیق اکبر حضور دی بارگاہ چ آ گئے یا رسول اللہ دے گھر کشے گئے نہیں سرکار فرمایا او جڑی بکری بدھی بیٹھی ہے اے ویڑے دے وچ بکری بدھی بیٹھی ہے اودے کولوں پوچھ اگر اجازت ہوے تیری بکری دا کھیر روگی نو سبحان صدیق اکبر ولا والا ہے عورت ایک دفعہ بکری کو دیکھے ولا ابوبکر صدیق کو دیکھے آکھن لگی لگ دے وی تساں عرب ہی وے تے عرب دے لوگے کو بکری دی سنجان ہوندی ہے بھئی کیڑی بکری کھیر دے سی کیڑی طاقتور ہے اے بکری تے بیٹھی ہے تے اتنا بیمار تے لاغر ہے کمزور ہے اٹھی کے کھڑ نہیں سکدی میرا شوہر سارے اجڑ کو گھن کے چلاون اے تے ٹر نہیں سکدی نال نہیں گئی تساں کیا ہی دیکھ جو کھیر ڈوہنے صدیق اکبر فرمایا میں نہیں ڈوہنا اون ڈوہنے جندے ہاتھ تے جناب نے کوثر دے جناب اللہ جام رکھ سونے کوثر دے خزانے چڑھیا حبیب دے ہاتھ تے رکھے ہوئے اون ڈوہنے تو اجازت تے کھیر ڈوڑا ہونے دا کام ہے اویں تے تو کو نظر پیا تے گھن ونجو ہن صدیق اکبر بکری کھولی اوہ لڑکھڑاندی ہوئی ڈھاندی ہوئی کمبدی ہوئی کمزور ہوئی بیمار ہوئی حضور دی بارگاہ پہنچ گئی یہ ایک جملہ آکھنا چاہساں چاہے کوئی کتنا کمزور ہوئے جڑا سونے حبیب تک پہنچ ونجے نا رب کو بڑے طاقت عطا فرمائے یار او ٹر نہ بھی سکدا ہوے نا سونے حبیب تک پہنچ ونجے رب ایجھا طاقت دے دے آواز پاکستان وچ بلند کرندا بابا تے پورا کفر کب میں اے طاقت عشق رسول جہان تے سونے حبیب دی بارگاہ بکری پہنچ گئی جس ویلے آئی نا سرکار صلی اللہ علیہ وسلم نے اپنا دستے برکت دستے شفا او بکری دی کانڈ دے پھیر دیتا سبحان اللہ جس ویلے بکری دی کانڈ تے میرے مصطفیٰ دا ہاتھ ہے نا اللہ اکبر سرکار صلی اللہ اے تو او ہاتھ ہے نا کہ پنجے انگلی دے وچوں محبوب چشمے جاری کر چھڑے دے اج تو بکری تے پھردا پے سرکار نے ہاتھ پھیریا بکری میں سیدھی دی کے کھڑ گئی جنگاں کھول دیتا تے آلی دے کھیر آ گیا سرکار نے فرمایا ابو بکر برتن گھنو صدیق اکبر گئے ام معبد کو لو اما جی کوئی برتن دیو ہا
बकरी दा खीर दोमू उन्हें छोटा जिया थां दिता होसी कितना दू चार धारा निकल पोसन बीमार बकरी जो शायद को निकल पोवे ते जेले सरकार दे हाथ लगे ओ एक बर्तन भरीज गया पिया आया ओ भरीज गया हत्ता के उम्मे मापत दे घर दिया प्लेटां भी सरकार ने खीर नाल भर दी सुभान अल्लाह सरकार ने खुद पीता ते अबू बकर सिद्दीक को दिता उन्हें दे घर दे सारे थां खीर दे भरे दे आमना दे लाल टुर पे अपने सफर सुभान अल्लाह शाम जदे थईए ना ते ओ उम्मे मापत दा शोहर बकरा चरा के जले वापस घर वेले ते जितो हुजूर गुजरदे हन खुशबूआं तो हो जान ना सुभान आज अपने कच्ची कुल्ली कच्चे दीवारें दे विचों नूर चमकदा नजर पिया आवे सुभान खुशबूआं हन ते रौनकां हन अपनी बीवी को आदे आज खैर ते है आज कुछ अजीब माहौल नहीं पिया वो है कि हाँ आज तो मुबारक गुजर के गए वो जो के ना नहीं पहुंच सकी सोने को लो सरकार का ना नहीं पहुंच सकी जानती भी ना है मुबारक का मतलब बरकत वाला वो आपो ही ना च रखे हाँ आज सारे घर मुबारक आया हाँ वो शोहर आखन लगे ते बड़ी ज्यादती की थी जिले मुबारक आया मैं को क्यों नहीं सजा जरा सारे घर को चमका गए सारे घर को महका गए तो मैं को भी सदे हाँ अच्छा ए तना साव मुबारक हा के जा अल्लाहु अकबर ए सरकार दा हुस्न में मोहब्बत ने बयान फरमाया मैं रिवायत इस वास्ते बयान की थी ताकि सरकार दा हुस्न सुन के ईमान ताज़ा सुभान अल्लाह सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हुस्न पुछदा खड़े औरत दा शोहर ओ भी गैर मुस्लिम है कलमा नहीं सी पढ़िया ते उम्मे माबद को आदे के शद सा हां मुबारक हा के जा जरा सारे वेड़े को चमका गए जरा सारे घर दे नालो गुजरे ते हाली तक रोशनियां खिड़न थिया खुशबुआं खिड़न थिया हा के जा अल्लाहु अकबर ओ मुबारक के जा अच्छा नालो उम्मे माबद दा पुत्र खड़ा छोटा जिया मां को आदे अम्मी अब्बू को ओने दसे दी सारी यूं कमजोर बकरी जो खीर कितना डोह के मुबारक सुभान वो भी तो खाना वो के तो सब ज्यादती की थी मैं को दसाया नहीं वे होनी ने करे सा मैं घर तो दूर ना वे सा मैं किना घिन के भला कदे मुबारक गुजरना मैं को भला सारे मैं मुबारक दा दीदार करना चाहना हुन सवेरे शाम उन्हें दे घरे मुबारक दे तज़किरे पे चल दे सारे मेरे आका बोला जे कलमा नहीं पढ़या ते जिस वेले शौहर ने पूछे ना मुबारक के जाहा बस उम्मे माबद ने हुजूर दा हुस्न बयान कीता सुभान वो आखन लगी क्या पूछदे के जाहा अखियां जा सोनिया हन गर्दन सुराही झई ते जुल्फाएं जा अंबरीन कालियां सिया अखी सुरमगी इवे हुस्न बयान करे दी गई है आखिर ते दो जुमले आखे ने ते आदि ये क्या पूछ दे ए मेरे शोहर के ओ मुबारक के जहा व अजमलहु मिन करीबिन व अहसनहु मिन बईदिन जिस वेले दूर हाथ सोना लगदा हा जिले नेड़े आ खड़े ता सोना लगदा सादे ते मिठे जुमले अच्छा ये जुमले तो मैं भी यह अर्ज करना चाहता हुजूर दूर तो भी सोने ते नेड़े तो भी सोने कुछ लोग उन्हें करीब आवें तो सोने लगते हैं दूर वजन तो हुस्न मुक वेंदे कुछ लोग दूरों चंगे लगते नाल आवें तो नए नक्श चंगे नहीं होंदे पर हुजूर करीब तो भी सोने ते दूर तो भी सोने जाए नेड़े खड़ के डिठे उन्हें भी आखे असा आमना दे लाल जी आज तक नहीं डिठा ते जाए 1300 साल बाद गोलड़े दी सरजमीन ते बैठ के डिठे फिर मेरे लिए शाह उन्हें भी आखे मुख चंद्र बदर शाशानी मथे चमक दी लाट नूरानी अच्छा इनात को इकट्ठे मिल के जब पढ़ो सुभान खुशी का मौका है दो खुशियां हैं एक तो शादी की खुशी भी है मिलाद की खुशी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह कोई ज़बान खामोश बना है यार शादी दे बिने दे शादी दे बिने हर कोई शादी जैसा कहने हैं लेकिन ये चंगी शादी नहीं जो रब तो ना घिंदे बैठे सुभान अल्लाह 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 मुख चंद्र बदर शानी मथे चमक दिलाट नूरानी काली जुल्फते अख मस्तानी मखमूर अखी इन मधुबरिया सुभान अल्लाह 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 सुभान अल्लाह
سارے سبحان اللہ جاگو نبی دا ذکر سن کے ایمان تازہ تھی ایمان ہو رہا تازہ تھی دے جنہیں دے ویچ ایمان ہوئے جنہیں چ ہوئے ہی نہ تو انہوں نے کیا تازہ تھی اڑے تو خوش نصیب ہی کہ رب نے ایمان دی دولت دیتی ہوئی ہے جو نبی دا نہ آندے تو سارا ایمان تازہ تھی بہرحال نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت ام معبد عباد مسلمان تھی گیا ہم انہیں تو این جملے تے میں بھی ہے کہ وضاحت کرنا چاہتا جو حضور دور تو بھی سونے تے قریب تو بھی کچھ بلے سو جا سرکار نیڑے ہوئے تاں بھی سونے تے وانڈے ہوئے تاں بھی ویسے حضور وانڈے ہیں نہیں کہنا ہے نا جی سرکار تے نیڑے ہیں نبی اولا بالمؤمنین نبی تا مومن دے جانے کو ود کے نیڑے ہیں اللہ اکبر تے او ایک نات دا شعر میں کو یاد بھی آندے تے اوندا شعر پڑھیا تے ولا سارے اکس ولا پوری پڑھو پتہ ہے نا جی سبحان اللہ اچھا اوندے نات دے وچ چاندے اشعار پڑھدے ہیں جا اچھا اون نات دے اشعار میں جیل دے وچ بیٹھ کے وی چاندے خود لکھے ہیں این دفعہ نہیں پچھلی دفعہ سبحان پہلی دفعہ جلے جیلے گئے الحمدللہ جی دفعہ گئے ہیں جیلے ولا موقع سی ولا ڈور پوسو اے جیلہ میں تے سونے حبیب دے نام تے بنیا ہویا ہے نا جی سرکار دے ساری کائنات جلے حضور دے صدقے بنی ہے تے جیلہ دے وچ ہی ہیں سرکار دے نام اس واسطے حقیقت ہے جس ویلے اتھا ون کے جناب والا وینے ہیں نا تسلی یہ ہوندی ہے جڑے حبیب دی خاطر آئے بیٹھے ہیں رب نے کائنات ہی اون دی خاطر بنائی تے اساں بھی اون دی خاطر آئے ہیں اعلیٰ نے فرمایا نے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے بنے تو جہاں تمہارے لیے بدن میں ہے جان دہن میں زبان ہم آئے یہاں اٹھے بھی وہاں میں سکہ نشان یا رسول اللہ سارا کچھ ہیج لے تمہارے واسطے تا ساری کیا حیثیت سب کچھ حضور دوتے قربان تے بہرحال نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس ویلے ام معبد نے یہ جملہ بیان کیتا نا انہوں تے بھی ایک وضاحت کرنا چاہتا ہوں کہ حضور قریب تو بھی سونے تے دور تو بھی سونے جائیں نیڑے کھڑ کے ڈٹھے وہ بھی قربان تھے تے جائیں 1400 سال بعد پھانسی دے پھندے تے کھڑ کے ڈٹھے ممتاز قادری وہ بھی لبیک دارہ مار کے قربان تھے لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ توجہ سبحان اللہ حضور دی قربانی دی گال آئی نا تے او علامہ فاروق الحسن صاحب ایک شعر پڑھ دیں سارے دوست بیٹھے ہیں بار بار میں کو فرمائش کی دی آنے تے میں کو وہ ویلا حالی تک یاد ہے جس ویلے اساں گرفتار تھی کہ ویندے پاس ہے نا تے ساری گڈی کلٹی تھی ہے تے اون گڈی دے وچ اساں بھی آسے تے الحمدللہ اساں ہاسے اساں اے لکے کنا ہاسے الحمدللہ رب نے ساکو لکایا نہیں ساکو رب نے میدان جان کھڑا ہے نبی جی سے تو ناموس واسطے جلے گڈی کلٹی تھی ہے نا ولا ساکو ہسپتال نیتے نے ہتھ کنے لگے ہوئے ہن تے ولا جناب والا جلے ہسپتال جو نیک بھی کدی بھی لائے نے تے جناب اللہ اتھا چاند ایک دوستان جنہیں دے سیر میں اپنی جھولی رکھی بیٹھا ہمیں کہ ولا میں کو اتھا ہی ایک دوست نے فرمائش کی دی انہیں کہ ہونے شیر پڑھ کہ لطف سجن دم بدم لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ انہا مطلب ہے لطف سجن سجنے دا لطف تا ہر ویلے وستا کھڑے نا سجن کون محمد عربی صلی اللہ انہیں دا لطف و کرم تا ہر ویلے وستا کھڑے انہیں دا صدقہ دا کھاندے پہ ہیں انہیں دا صدقہ تا آسا جناب اللہ جیدے پہ انہیں دا صدقہ رب نے خوشیاں دیتیاں انہیں دا صدقہ تا اولادہ دیتیاں انہیں دا صدقہ تا کو گھر ملے اے عزتہ ملیاں لطف سجن دم بدم ہٹھے ویلے حضور دا لطف و کرم تھی نہ کھڑے کارے سجن گاہ گاہ لیکن سجنے دے کام کدے ہی کدے ہی آنے لطف ہر ویلے ہاں دے تے کام کدے ہی کدے ہی آنے یار میں 33 سال دا تھیا بیٹھا لطف و کرم ہٹھے ویلے وسدا کھڑے جیل اس نے دودھ بھگیاں کام تک کدے ہی کدے ہی آنے نا جی لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ انج بھی سجن واہ واہ تے انج بھی سرکار دا لطف ہوئے تاں بھی سجنے دی واہ واہ تے سرکار دا کام کرن واسطے ہتھ کرنے لگیاں بیٹھے ہوئے تاں بھی سجنے دی واہ واہ لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن قربان تھے جائے 1400 سال بعد رٹھے ہو بھی قربان تھے میرے حبیب دا حسن یو جیاں ہے تے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم صدیق اکبر کو نال لا کے ام معبد دے گھروں ٹر پے
تے معبد دا ہن شوہر منتظر ہا کہ کدے ہی ولا مبارک آوے ہا تا میں بھی سونے کو دیکھا میں ہی مبارک دا دیدار کراں ہا سرکار مدینے پہنچ گئے حضور دے غلام استقبال کیتا اچھا استقبال کینجا کیتا سارے مدینے والے مسلمان باہر نکل آئے عورتاں گھرے دے چھتے چڑھ گیاں چھوٹیاں بچیاں دف چاہ کے سونے دا استقبال کھڑا کرے جا تے آجا کیا کہنے ہم ہیں بچیاں نجار کے عالی گھرانے کی خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی میں کہ حضور دے آمد دی خوشی صرف مومن ہی منا سکتے سرکار آمن تے مومن پریشان ہوئے ایک ہی میں ہو سکتے تے جس ویلے سرکار مدینے آئے نا سارے مسلمان باہر آئے کھڑے ہیں حضرت انس بن مالک صحابی رسول آدن جلے حضور مدینے جلوہ گر تھے نا میں ویلے 10 سال دا ہمیں میں سارے مدینے کو سونے حبیب دے نور دے نال چمک دا ڈٹا سرکار جلے آئے نا کیونکہ حضور جتھو گزر دے ہاں روشنیاں کھنے دے دے وہی روشنی دی خیرات تعالی حضرت منگی ہے نا کہ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے یا رسول اللہ سارے چمک تو ہر ایک لو پاتی ہے اے سورج چند ستارے زمین و آسمان صدیق اکبر بھی اگر چمکے او بھی چمکے تا او بھی نبی دے نور دے نال چمکے عمر فاروق آئے تا او بھی سرکار دے نور دے نالو چمک گئے مولا علی پاک عثمان غنی تے اساں بھی عرض کرنے ہیں چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے سرکار روشنیاں کھنے دے گئے سرکار جلے مدینے پہنچے نا اور سارے مسلمان باہر آئے کھڑے ہیں تے سارے دی خواہش ہے جو سونا سارے گھر آوے یاری تھا کوئی پیر صاحب آوے نا تا ہر بندہ دیا حضور میرے گھر میں جلو تے سرکار تا جناب والا لکھاں پیروں خاک تے قربان دیتا سرکار نے دعا قدم رکھیا کیونکہ سارے پیریں کو استا تو حضور دے دار تو ملے نا سارے کو استا اتھو ملیا تے محبوب کریم جلے مدینے آئے سارے دی خواہش ہے جو سرکار میرے مہمان بڑھے ہن سارے آگئے حضور میرے گھر جلو ایک آ کیا کر لگے سرکار میرا ویڑا بھی کھلا ہے حضور میرے گھارے چ اسلحہ بھی ہے کوئی اگر حملہ کرے سی تو میں دفاع کر سکتا حضور میرے دیواراں بھی اونچا اونچا ہیں سرکار میرے گھر آؤ ہن سرکار کہیں ایک دے گھر اگر ونجے نہ تو بے دا دل ترٹ نہ ونجے او سوچے جی حضور تو اونچا دیوانہ دیکھ کے اونچا گھر دیکھ کے لگے گئے تے میں غریب ہم میرے گھر نہیں آئے تے سرکار تو سارے واسطے رحمت بن کے آئے حضور تو غریب امیر سارے واسطے رحمت بن کے آئے سرکار نے کیا عمل مبارک فرمایا حضور نے فرمایا چاہیے میں کرنے ہیں میں آپ کہیں دے گھر نہیں ویندا اے اٹھنی دے لگاما چھڑے دے پہ اے جے دے گھر لگی گئی میں اون دے گھر لگا تو سارے راضی تھی گئی گال دے ہوتے ہیں بھئی این فیصلے تے سارے راضی ہم تے ہن اٹھنی جے دے گھر بھی بنی آ نبیا کوئی ناراض نہ تھی ویا اٹھنی آپ طور پئی ہے تے حضور نے فرمایا ناقتی مامورۃ من اللہ میں اٹھنی کو رب نے حکم دے دی تے جتھا باونی ہوسی بیٹھ دی سی سبحان اللہ اچھا ہن اے ماحول میں بڑا ماحول دساونا چاہنا او ماحول کیا ہا سرکار دی سواری اگو ہے لگاما چھٹیاں ہو جائیں تے آمنہ دے لال سواری تو تے جلوہ فراز سرکار اگو ہیں سارے مدینے والے حضور دے پچھو ہیں اچھا یہ جملہ آکھن واسطے سچے ہیں نا کہ سرکار جلے مدینے آئے تے جلوس کٹی بدے ہیں مسلمان جلوس کٹ کے سرکار کو گھن کے بدے پہ اجا دن 12 ربیع الاول دا جلوس کتھا لکھیا کھڑے میں کہ تو کدے ہی مدینے دی تاریخ پڑھیا تے کو پتہ لگے دل سرکار آئین مدینے دے اندر آمنہ دے لال اگو اگو ہم سارے مدینے والے پچھو پچھو سبحان اللہ تے جے دے گھر تے اگو سرکار دی سواری گزر دی ہے نا دعائیں کرندا یا اللہ سونے دی سواری کو روک چا تاکہ سونا میرے گھر دا مہمان بن پوے چل دے نا سرکار صلی اللہ علیہ وسلم دی سواری کتھا بیٹھی حضرت ابو ایوب انصاری دے گھر دے اگو جلے صحابی رسول ابو ایوب انصاری دے گھر دے اگو میں کہ لوگ ادھر نبی کو علم غیب کہنی اے نبی دی سواری دا علم سے نبیاں میں اٹھنی دا علم سے نبیاں ابو ایوب انصاری کون ہن تبا نام تا ایک بادشاہ گزریا ہا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو 1000 سال پہلے ایک قرآن پاک کے ذکر ہوندا او پوری دنیا دے تے حکمرانی کرنا چاہندا ہا ہر علاقے کو فتح کر کے تے اپنی حکمرانی یہ گھن کے آئے جلے چل دیں مدینے آیا ہا نا تے اون دے نال علماء بھی ہن اپنے اون دور دے انہیں کیا خبردار این علاقے تے حملہ نہ کریں این علاقے اللہ دا آخر رسول آونے بھی سبحان اللہ پچھے انہیں کہ یار اتھا اللہ دا آخر رسول آونے اون علاقے دے ویچ بنوائے گھر بنوا کے چند ایک علماء آگے جی اساں ہون علاقے جو واپس نہیں وننا چاہندے کدے ہی سونا آ گیا کیا پتہ ساکو دیدار مل پوے اور تو اگتے وان اساں ہی تھائی راونے ہیں پیچھے اون بادشاہ نے گھر بنوا کے دیتے کئی پورا محلے تعمیر کروائے اتھا علماء کو تے اپنی قوم دے لوگیں کو روایا تے انہیں کو ایک خط لکھ کے دیتا آسی بھئی میں خط لکھتا پیاں تو آدھے دور دے اندر اگر سونا حبیب نہ آوے نا
تا اپنی اولادیں کو خط نواہے اگر انہیں دے دورے چ نہ آوے انہیں کو کھائی میں خط نسل دا نسل چلتا رہ ویندے جڑا بھی اللہ دا آخری رسول تھا آوے نا میرا یہ خط حضور کو پیش کرائے اچھا یہ خط چلتا چلتا حضرت ابو ایوب انصاری دے کولو ہا میں کہ تو سادے نبی کو علم غیب کا نہیں میرے محبوب دی سواری کو پتا خط کتھا پائے سرکار ابو ایوب انصاری دے گھر دے کو دے سرکار دی سواری آ کے رکی تے حضرت ابو ایوب انصاری دوڑتے ہوئے حضور دے بارگاہ یا رسول اللہ ہن تو میرے مقدر جاگ بیٹھے سرکار آؤ میرے گھر دے اندر تے ایک شاعر نے تھی دعا منگی جگاؤ بھاگ میرے وی ابو ایوب دے وانگو جگاؤ بھاگ میرے وی ابو ایوب دے وانگو مقدر اس دا میں کتھوں لے آواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ حضرت ابو ایوب انصاری نے سونے دے سامان چاہتا تے سامان چاہ کے گھر گن گئے تے سرکار صلی اللہ علیہ وسلم بھی حضرت ابو ایوب انصاری دے ویڑے کو چمکا دیتا تے ہوں ویلے حضرت ابو ایوب انصاری اعلان کیا کریں دے کھڑے ہیں امروز شاہ شاہاں مہمان شدست تمہارا جبریل در ملائک دربان شدست تمہارا اوے لوگوں سن گنو آج شاہ دا شاہ میرے گھر دا مہمان بنا بیٹھے تے جبریل بھی فرشتے کو آن کے میرے گھر دا پہرا کھڑا دے دے اچھا ایتا الگ موضوع آنا جی تے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے مدینے آئے نا میں پچھلی گال مکمل چکراں ولا او حضرت ام معبد او جنہیں سرکار کو مبارک آکیا ہاتھ انہیں دے شوہر نے حسن پوچھا ہا حضور تو اتھو آ گئے نا مدینہ شریف تے ام معبد بعد ایک دفعہ اپنے پتر کو نال لا کے تے مدینہ دے بازار چن کھڑی سامان گھندے نا مدینہ دے بازار ابو بکر صدیق دے سپائے ام معبد دے بیٹے کو تے او بیٹا ماں کو آکھن لگے امی امی او مبارک دا دوست ودے بھی او اتنے ٹھیک کھڑا نا صدیق اکبر آئے ہم او مبارک دا دوست ہے انہیں سودا سلف رکھیا صدیق اکبر کو لو پہنچ گئے تے صدیق اکبر کو آکھن لگی ام معبد تو مل گئے مبارک کی تھا ہے وہ ہے کہ کیڑا مبارک وہ مبارک جڑا سارے گھر کو چمکا گیا ساری جناب والا بیمار بکری دے جو کھیر دے تھاں بھر گیا وہ مبارک کی تھا ہے صدیق اکبر انہیں کو نال لایا تے مبارک دے ڈیرے دے اندر سرکار دی بارگاہ چاہ کے جس ویلے انہیں کلمہ پڑھیا اگلی مارو عورت اپنے شوہر کو بھی گھن کے آئی تے آ کے انہوں نے کلمہ پڑھیا تے کلمہ پڑھ کے سارے مسلمان تھے ہن وہ آیت دی طرف آمنا چاہسا سرکار جلے مدینے آئے نا تے مدینے دے یہودی رہن دے ہم میں گفتگو سمٹیں دا پیاں مدینے دے یہودی رہن دے ہم تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جلے آئے تے کئی یہودی مسلمان تھی گئے انہیں یہودی نے وچو انہیں دے علماء بھی ہن علماء یہود نے کی تھی میٹنگ مشورہ بھئی ایمیں اگر یہودی سارے مسلمان تھی گئے تو ساری چودراہٹ تمک ویسی آج بھی کئی لوگ پریشان ہیں سارے لبیک جو ٹور پہ ساری چودراہٹ تمک ویسی لیکن انہیں دی بھولے دین غالب تھیوڑے دین غالب تھیوڑے اسا رہوں نہ رہوں انشاءاللہ دین آیا ہی غالب تھیوڑ واسے آتے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کئی یہودی آ کے کلمہ پڑھ کے مسلمان تھی گئے جڑے انہیں دے چودھری آنا یہودی دے پریشان تھی گئے انہیں دے علماء پریشان تھی گئے اوے یار سارے نظرانے دے بند تھی گئے سن یہ سارے مسلمان تھی گئے تو سارے نظرانے بند تھی گئے سارے حد کون چون سی یہ سارے ٹور پہ حضور دی بارگاہ تا تو انہیں میٹنگ کی تھی مشورہ کی تھا علماء یہود نے بھئی کوئی رستہ اختیار کرو تاکہ سارے یہودی جڑے لوگ ہیں یہ مسلمان نہ تھی میں انہیں کہ رستہ یہ ہوئی ہے کہ مسلمانے دے نبی کو کہیں طرح میں کوئی ایجے سوال انہیں دے کو کیتے ونجن جنہیں دا جواب انہیں کو نہ آدھا ہوئے میں کہ اے یہودی دی سوچ ہے کہ نبی کو سوال دا جواب نہ آدھا ہوئے باقی رب نے تا اپنے حبیب کو سارے علم عطا فرما چھوڑے انہیں 100 سوال ترتیب دیتے اے ہن وہ آیت دا شان نزول بھی بیان کرنا پیاں جڑی میں دوجے سپارے دی خطبے چ پڑھی ہے تے اے آیت بھی ختم تھی سی تھی یہ شان نزول بھی تھی مکسی تے دا پیغام بھی مل وچ تو کو تے سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ نا انہیں یہودیاں نے 100 سوال ترتیب کر کے بھئی اے سوال یعنی کہ انہیں دی نیت ہے بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لا جواب کروں کیونکہ یہودی جو ہم مسلمان تا ہی نہیں سوچ سکتا نا جی تے انہیں حضرت عبداللہ بن سلام جڑے ویلے تک یہودیاں دے بڑے بڑے عالم ہن انہیں کوئی 100 سوال دی پرچی بنا کے
بھیج چھوڑیا ونجو جی مسلمان دے نبی کو سوال کرو ہن عبداللہ بن سلام سوال کرن واسطے حضور دی بارگاہ چاہے ایویں کچہری لگی پئی ہے سرکار گفتگو فرمیندے بیٹھے ہیں عبداللہ بن سلام ایک چونڈ وچ بیٹھے ہیں تاکہ جلے محفل ختم تھی وے سارے لگے ونجن تے میں ون کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سوال کرے ساں تے نیت یہ ہے جلے جواب نہ دے سکسن اساں والا یکیوں کو آکسوں دیکھو بھئی یہ سچے نبی نہیں نعوذ باللہ انہیں کو سوالیں دے جواب نہیں آندے لیکن جس ویلے سارے لوگ لگے گئے نا سرکار ڈٹھے عبداللہ بن سلام آیا بیٹھے حضور فرمایا عبداللہ خیر تہ کیوں آئے قریب آ کے آدھے حضور تمہارا غلام بننا ہے بیٹا وہ سارے سوال اتھائی رہ گئے کوئی سوال نہیں کر سکے آئے ہن مناظرہ کرن تے سونے دا چہرہ دیکھ کے کلمہ پڑھی بیٹھے تے بعد جس ویلے پتہ لگے نا انہیں کو جنہیں بھیجا ہا بھی تے کو دسا مناظرے واسطے بھیجا تائیں تنا کوئی سوال کیتے نہ جواب ایویں کا چہرہ دیکھ کے کلمہ پڑھ دے کیا وجہ بنی ہے پیچھے عبداللہ بن سلام وجہ دسی ہے انہیں کہ واللہ لقد عرفت ان وجهه ليس بوجه كذاب رب کعبہ دی قسم جھوٹے دے چہرے اے جے سونے نہیں ہوندے جنہ چہرہ محمد عربی دا کہیں جھوٹے دے چہرے تے نور نہیں وسدا او تے لعنت وسدی کھڑی رہندی ہے اتے اے تے میں نور وسدا ڈٹھا ہا اس واسطے کلمہ پڑھ کے مسلمان تھی گیا تے جس ویلے عبداللہ بن سلام مسلمان تھے نا انہیں کو دیکھ کے بے کئی یہودی مسلمان تھی گئے سبحان اللہ بھئی جس ویلے ایک عالم مسلمان تھی کہ انہیں دا مسئلہ انہیں دا مذہب دا پیچھے جڑے غیر عالم انہوں کو تو موقع مل گیا بھئی اے اگر تردہ پائی دے تو ساکوئی تے نہیں مننا چاہیے نا جی تو کافی لوگ مسلمان تھی گئے یہودیاں دے وچوں تے ایک بیمار بیٹھے ان کٹھے چونکہ یہودیت دے اندر اٹھ دا گوشت نہیں کھادا ویندا ہن توجہ چا سائیں آیت دی طرف آندا پیا میں یا ایھا الذین آمنو ادخلوا فی السلم کافہ اے ایمان والو اسلام دے وچ پورے داخل تھی ونجو یہی موقع تے نازل تھی ہے جس ویلے یہودی آئے نا او پہلے یہودیان بعد مسلمان تھی گئے جنہیں دے وچ عبداللہ بن سلام بھی ہن تے بے کئی جنابی والا لوگ ہن جڑے مسلمان تھے انہیں مشورہ کیتے کہ یہودیت دے وچ اساں اٹھ دا گوشت نہ کھاندے آسے تے ہن کلمہ پڑھن تو بعد بھی اساں اٹھ دا گوشت نہ کھاسوں اور کتنا باریک مسئلہ ہے توجہ جاسا میں انہیں کہ یہودیت دے وچ اساں کو مکروہ سمجھدے آسے تے ہن اسلام کے نام تو بعد لازمی تو نہیں کیونکہ اٹھ دا گوشت کھاوے کوئی فرض تک ہے نہیں تو میرے جو کئی لوگ ہو جنہیں نہ کھادا اسی حالی تک لیکن اساں مسلمان ہیں تے انہیں بھی یہ گل کی بھئی لازمی تک ہے نہیں اٹھ دا گوشت کھانا اسلام ہے اساں بھی نہ کھاسوں اللہ رب العالمین نے اپنے پاک حبیب دو فرشتہ بھیج چھوڑیا سبحان اللہ تے فرشتہ آیت گھن کے آئے رب فرمائے یا ایھا الذین آمنو اے کلمہ پڑھ کے ایمان گھن کے آون والو ادخلوا فی السلم کافہ ہن یہودیاں والا رسمہ ایتھاں کہ نہ اپناؤ پکے تے پورے مسلمان بن کے رہو رب کو او ادا بھی نہ پسند ہے کہ یہودیاں والی ادا گوشت نہ کھاون والی ادا اپنائی ونجے اللہ اکبر اللہ ہن میں ایک بے بی کے نہیں گال کرا آج اساں کیا کچھ کرنے دے ودے ہیں سارے کردار دے کتنے غیر مسلمہ والے سارے چہرے کو لوگ گھن کے سر دے والیں دے اسٹائل کو لوگ گھن کے پیریں دے جتی تک کتنا چیزیں ہیں جنہاں سا غیریں کو دیکھ کے اپنے ودے ہیں مالک تا انہیں کو منع کیتا کہ بھی اٹھ دے گوشت والے معاملے دے وچ بھی اسلام اجازت نہیں دیتا انہیں نہ کھاؤ ہا کوئی مرضی نہیں لیکن یہودیاں والی رسم کو اپناون دی اسلام اجازت نہیں دیتا اتھا رب نے فرمایا پورے مسلمان بن کے رہو تے اساں اپنے شاہدیں تے پیچھے اللہ رسول دے دین کو کنڈ کیویں کر سکتے ہے نا جی پیچھے رب کو کیویں نافرمان کروں یہ تو آدھی بھی خوش بختی تے دلہا انہیں دے دوہیں خاندانے دی دلہنے دی سارے دی خوش بختی کہ اللہ رب العالمین نے ان خوشی دے موقع تے انہیں کو حرام کام نہیں کروائے بلکہ اللہ دا قرآن دی محفل سجوائی ہے سونے حبیب دے ذکر دی محفل سجائیے یہ تو آدھے واسطے یہ پیغام ہے کہ شاہجہ این بھی تھی سکتے ہیں لازمی نہیں کہ شاہجہ تے جنابی والا اوٹ پٹانگ حرکتہ ہومن تے جنابی والا شرابہ ہومن تے کبامہ ہومن تے خسرے ہومن تے ناچ گانا ہوئے لیکن افسوس ہی تھی دے ناچ گانے والی محفل ہوئے نا خسرے آندے پہ ہومن اتھا لوگے کو اعلان کر کے سڑنا نہیں پوندا ہے نا جی برادری کو کانڈے نہیں دیونا پوندا سارے درک کے آنن اتھا لیٹا نہ بھی لو کلینا نہ بھی چھو پکھے نہ بھی ہومن وستی بارش دے وچ بھی لوگے کو نہیں ٹھے کہ تماشے لے جاتے کٹھے تھے کھڑے رامن تے جا نہ بھی ملے نا کھنیاں چاچا دے کھڑے رامن ایک خوش نصیبی نہیں نے تو کو اللہ دے گھر جان ملائے آئینے تو گناہ دے کام نہیں کروائے تو کو اللہ دے گھر ملائے جتنا دیر باسو فرشتے نیکے دا جناب والا کھاتا لکھے دے رہے گے ایک گھنٹہ تھی کہ سوا اساں بیٹھے ہیں تو ایک لمحے دے بیسا نیکے لکھی دے رہے گے ساکو ایجھے کام دی تائید کرنی چاہیے نا جی انہیں دی حوصلہ افزائی کرنی چاہیے نا کہ تو سب بہترین کام کیتے لیکن افسوس اللہ دا قرآن آدے کہ نیکی دے کمے دے وچ تعاون کیتا کرو برائی دے کمے دے وچ تعاون نہ کیتا کرو لیکن ساری قوم دا مزاج ہی کچھ بھی بن گئے برائی دا کم ہوئے خسرے نچنے ہوئے تو اساں جناب واوا دعوت دادا دے سوں تے خود بھی ویسوں اپنے بھرامے کو دوستے کوئی نال دے سوں
تے اگر شادی دے تے حضور دے ذکر دی محفل ہوے پیچھے اون دے واسطے اعلان کراونے پونن میں حقیقت دسندا پیاں ایتھا اگر کوئی تماشا ہویا نا اتنا بندے نہ ہوویں نا تو تساں بھی جان دے وے لیکن تہاڈی خوش نصیبی کہ رب نے تو تماشے کو بچا کے اپنے گھر ملا چھوڑے تے شکریہ اسائیں دا ادا کرنے ہیں جنہیں اپنی شادی دی محفل دے تو آگو بھی سجا تے ساکو بھی سجا ساکو اللہ دا قرآن محبوب دی شان بیان کرن واسطے سجا تے تو آگو سونے دے حبیب دی شان سنن واسطے سجا دعا کرو اللہ تعالیٰ انہیں کو برکت عطا فرماوے انہیں کو اللہ نیک صالح اولاد نصیب فرماوے تے اللہ تعالیٰ ہر مسلمان کو پکا تے سچا مومن مسلمان بن کے ساری زندگی حضور دی غلامی گزارن دی توفیق عطا فرماوے تے اللہ رب العالمین سارے امیر محترم حافظ سعد حسین رضوی صاحب کو جلد با عزت رہائی عطا فرماوے کفر دے یارے کو اللہ نیست و نابود کرے تے وہ نیست و نابود ہی تھیونن تے انشاءاللہ حق دا پرچم ہمیشہ بلند رہنے دعا کرو این رستے تے اللہ ساکو بھی شہادت دی موت عطا فرماوے اللہ تعالیٰ بابا جان خادم حسین رضوی صاحب دے درجات بلند فرماوے سبحان اللہ جی سبحان اللہ حضور کا میلاد حضور کا میلاد تو اعلیٰ حضرت فرمایا نا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا سرکار دا ذکر ہوتا ہی رہے سی تے نات دے فرمائے سے تے میرا دل اللہ بہن بھی نات دے دو شیر چپڑو وہ جنہی پچھلے قید دے وچ میں پہلے ذکر کیتے نا وہ رہ گئی یہ گال چونکہ یہ نات دے چند اشعار میں پہلے بھی پڑھ چکا تے او نات بڑی لطف والی ہے تے تساں اودے نال ایک جملہ نال مل کے آکھسو کہ حضور جانتے ہیں کیا آکھسو سارے آکھسو جا یار اے کوئی میں اپنے ابے دا ذکر نہیں کرنا پیا اساں سارے دے نبی ہیں تے قیامت دی نمار اگر اساں اج کٹھے رل کے نات چ پڑھی قیامت دی نمار رب جلے فرماوے آؤ میرے محبوب دا ناتا پڑھن والو اگر ساکو بھی حسان بن ثابت علی صف جاہ مل گئی پھر میرے علی شاہ علی صف جاہ مل گئی تے سودا مہنگا دا کہندے نا جی ہاں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں آواز والی گاتے ہیں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں تیری عطا سے خدایا حضور جانتے ہیں بروز حشر شفاعت کریں گے چن چن کر بروز حشر شفاعت کریں گے چن چن کر کیونکہ ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں کہ ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں اچھا یہ نات دے بڑے اشعار ہیں کافی ہیں تے میں ایک شعر پڑھدا پیاں تے ان تو بعد انشاءاللہ درود و سلام پڑھتے ہیں تے او شعر میں پچھلی دفعہ جلے جیلے جاتا نا جی اون ویلے تساں کہنا آوے تے میں کلا ہمی پیچھے اللہ تعالیٰ ہن برکت دیتی ہن ڈھیر سارے آسے ہے نا جی تے اگلی باری اللہ کرے سارے ہوں سبحان اللہ ہن پریشان نہیں ہم مولی صاحب جیلے میں سبحان اللہ ہاں درود پاک پڑھو جا تے اوتھے میں جیلے لے کے این نات دینا چاندے کے شعر لکھے ہیں اور یار جیلہ کہتا سونے حبیب دے نام دے تھا آدھنے سے حضور جان ہی قربان تے جیلے تو ڈر بنی سارے امیر صاحب میرے 3000 پولیس والے جڑا سعد حسین رضوی صاحب دی سیکیورٹی دے مامورا 2900 پولیس والا 60 ایس ایچ او پتہ نہیں کیا کچھ ہا لیکن کنی ڈٹھے میں اون نوجوان نے گردن چکائی ہو ہاں جلے 3 مہینے بعد پیشی دے گھن کے نا سینہ تان گیا جی ہاں سا کوئی دلیر کر گیا ہاں لبے
लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। लब्बैक या रसूल। तवज्जो तवज्जो, वो शेर क्या हम, वो अशारे हम जिस वेले असा उत्ते जेल जाते ना, पीछे कुछ दोस्ती में ना परेशान थी गए यार, हुण कित्थी सी, हुण डकीर गए हैं, पीछे उन्हें को तसल्ली देने वास्ते ना इवें दिल च इवें गाल यार ई नात दे कुछ अशार लिखूं ताकि ने दोस्तें कुछ जरे उदास थे बड़े तसल्ली मिल पाए। अल्लाहु अकबर। वो एक शेर पढ़ने पे हैं, नबी के नाम पे जेलों में जिनको रखा है, भाई नबी दे नाते गए बेटे, कोई डाका नहीं से मारा, कोई जमीन पे कब्जा नहीं किया, कोई बंदा नहीं मारा, कोई ज्यादती नहीं की थी, क्या जुर्म है? असा नारा ये मरने हैं कि मन सब्बा नबियन, मन सब्बा नबियन, इन्हें जाना ना रखा गैर से काम, लिल्लाहिल हम्द में दुनिया से मुसलमान गया। ये नारा जुर्म है, उन्हें दिन अगर जुर्म है मैं कि तुसा जुर्म बढ़ाओ, ये अगर जुर्म है ना तो सिद्दीक़ अकबर भी मारा हा, ये तो उमर फारूक भी नारा मारा हा, ये नारा तो उस्मान गनी ते हैदर करनार भी मारा हा, ये नारा तो मैदान करबला च इमाम अली मकाम भी मारा हा, ये तो यारी वाले पीरे भी मारा हा, ये हुजूर दी इज्जत ते पारा ते पीर मेरे अली शाह भी जीता ना जी, ये तो दाता अली हजवेरी भी जीता हा, ये तो इमाम अहमद रजा भी जीता हा, ते इयो पारा सारी जिंदगी सारा बाबा रिजवी देदा रहे, ते आज उन्हां दा बेटा लखते जिगर साद हुसैन रिजवी देदा बेटे, ते बहरहाल सारा नारा इयो ही है ना कि इयो सारा जुर्म हा कि नबी दे नाम ते असां जेल च गए हैं, अल्हम्दुलिल्लाह नबी दे नाम ते गए, चोरियां करके नहीं से गए, डाके मार के नहीं से गए, ते नबी दे नाम ते गए हैं, ते नबी दे नाम ते आए हैं, सारी जिंदगी नबी दे नामे ला के गुजारन दी अल्लाह साको तौफीक अता फरमावे। पीछे ओ जिस वेले दिल उदास हम ना दोस्तें दे, उन्हें को तसल्ली देने वास्ते शेर में उठी लिखिया भी आते, आप पढ़ते भी आसे, नबी के नाम पे जेलों में जिनको रखा है, वो कैसे हाल में है वल्लाह हुजूर जानते हैं, वो कैसे हाल में है वल्लाह हुजूर जानते हैं। क्या बात है, क्या नबी के नाम पे जेलों में जिनको रखा है, वो कैसे हाल में है वल्लाह हुजूर जानते हैं। ग्रेड सी हो के भी हो भला होए वाला, पिछली दफा सारे ग्रेड बढ़ा देते हैं, जरा ज्यादा नारे बोलेंगे ना वो ए ग्रेड है ना जी, असा ए जरा सारे को दो ए प्लस है जरा सारे नाल चलते वजन पीछे उन्हें को बी रखा है, जेड़े मजबूरी तौर पे इवें ढके उन्हें को सी रखा है, जिन्हें जुर्म ना हा वो ये बैठे हैं घरों दे चाह गए ग्रेड बना देते हैं, पीछे आके सी वाले पहले छुटसन, बी वाले बाद ते ए वाले ऊं तो बाद ए प्लस वाले ना कोई नहीं पता छुट दे भी है कि जाए ना, ते सारे कई बड़े बड़े मौलवी उच्चे मौलवी ए प्लस से जाए पे वो भी जब परेशान और पता छुटते भी हैं कि कहना पीछे उन्हें वास्ते मैं ये शेर लिखा कि ग्रेड ए हो कि बी हो भला हो ए वाला, है ना जी, और समझ आ सी तो आपको ग्रेड सी हो के बी हो भला हो ए वाला, इन्हें रिहाई दिलाना हुजूर जानते हैं। सारे छोटे से ए वाले आ गए, सारे बी वाले सी वाले आ गए, सारे आ गए, इन्हें रिहाई दिलाना हुजूर जानते हैं। मिसरे सलाम दे पढ़ जाओ। सलाम शमाए बज़ में हिदायत पे लाखों सलाम, ये सुहानी घड़ी चमका तैयबा का चांद, मुस्तफा जान रहमत पे लाखों सलाम। सुभान अल्लाह। जिस तरफ उठ गई दम में दम आ गया,
اسے نگاہ عنایات مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام سیدی السلام پر نور سینے والیا اور السلام سونے مدینے والیا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یا الہی صدقہ آل رسول یہ سلام آج زانا ہو قبول اللهم آمین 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 یا باری تعالیٰ شادی دی محفل کو یا رب العالمین بابرکت بنا یا رب العالمین یہ خوشی دے موقع تے انہیں حضور دے غلامے نے میرے مالک تیری نافرمانی نہیں کی تھی پہلا دے تیرے حبیب دا ذکر کروایا میرے مالک انہیں دوئے جانے نہ خوش عطا فرما انہیں دوئے خاندانے دے اندر ہمیشہ اتفاق و اتحاد عطا فرما آپس سچا محبت عطا فرما یا باری تعالیٰ انہیں کو نیک صالح اولاد نصیب فرما حاسدین دے حسد کو لو شریرین دے شر کو لو بد نظرین دے نظر بد کو لو انہیں تمام کو انہیں دے گھر والے کو محفوظ فرما یا رب العالمین حاجی بشیر صاحب واسطے دعا کرنے میں مالک تیرے گھرج کھڑ کے تیرے حبیب کا ذکر کر کے درود و سلام پڑھ کے انہیں واسطے دعا مانگ دے انہیں کی شفا کاملہ عاجل عطا فرما کہ حضور دی غلامی دے اندر ساکو جیونا دے یا رب العالمین سرکار دی غلامی جیونا دے مردہ نصیب فرما مسلمانے دے تمام بال جڑے پڑھ دے پین یا رب العالمین انہیں کلویں جہانے چ کامیابی عطا فرما یا رب العالمین نبی کریم صلی اللہ علیہ وسلم کے دین کو غلبہ عطا فرما افغانستان دی طرح این ملک دے اندر بھی اپنے پاک دین دے جھنڈے بلند فرما یا باری تعالیٰ حضور دے غلامے کو عزت تے وقار عطا فرما تے ہر مسلمان کو دین دی عظمت واسطے ہر قسم دی قربانی دیون واسطے ہر ویلے تیار رکھن دی توفیق عطا فرما سب کو اپنے تن من دھن آل اولاد سب کچھ دین دی عظمت واسطے حضور دی عزت و ناموس تے سرکار دی ختم نبوت واسطے قربان کرن دی توفیق عطا فرما حق دے رستے دے شہادت دی موت عطا فرما جڑے سادات کرام علماء کرام بزرگان دین جڑے حفاظ کرام تے بالخصوص حافظ سعد حسین رضوی صاحب جیل دے اندر ان تمام کو جلد باعزت رہائی عطا فرما یا رب العالمین کفر تے